تقریباً ساری مونجی جیہڑی نا لگ گئی اے، مونجی نے بوٹا سوہنا پھڑ لیا۔ تے ہن جناب کجھ مونجی جیہڑی سی نا، اوہ ایہہ رہ گئی سی۔ تے ایس مونجی نوں جیہڑا نا، اوہ جیہڑے ورلے ورلے کتے کتے ٹاویں ٹاویں رہ گئے نیں نا اپنا تیلے لان والے، اوہ تیلے جیہڑے نیں نا، اوہ لائے جان۔ 12ویں دی روٹی کھوائیں گا؟ کاہدے نال؟ جیہدے نال دل آکھے۔ دیسی ککڑ کھانا ای میں، فیر نہ کہیں۔ کرے جناب، کار وی خریدنی تے کوٹھی وی بنانی۔ کیہڑی، خواباں والی کوٹھی کہ اصلی؟ اصلی۔ چلو جی، اللہ کرے جی، اللہ تیرے خواب اے جیہڑے نیں ایہناں نوں پوریاں کرے جناب، سانوں بڑی خوشی۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ فصلاں دی طرف آئے آں جناب، فصلاں نوں ویکھن واسطے۔ ماشاءاللہ فصلاں جیہڑیاں نیں جناب، اوہ تگڑیاں نیں تے تقریباً ساری مونجی جیہڑی نا لگ گئی اے، مونجی نے بوٹا سوہنا پھڑ لیا۔ تے ہن جناب کجھ مونجی جیہڑی سی نا، اوہ ایہہ رہ گئی سی۔ تے ایس مونجی نوں جیہڑا نا، اوہ جیہڑے ورلے ورلے کتے کتے ٹاویں ٹاویں رہ گئے نیں نا اپنا تیلے لان والے، اوہ تیلے جیہڑے نیں نا، اوہ لائے جان گے۔ تے ایہہ نیں جناب میرے نال میرا ننھا فین طاہر جونیجو۔ طاہر جونیجو صاحب، کی حال اے؟ ٹھیک۔ ایہہ کی پھڑیا جی؟ جھنڈا۔ جھنڈا۔ دل دل پاکستان، جان جان پاکستان۔ 14 اگست تے لنگھ گئی اے ہن۔ تے ہن 14 اگست منان لگا، نہیں ملیا ٹائم۔ اوس طرح جناب بڑیاں خوبصورت جیہڑیاں پہاڑیاں نیں نا کشمیر دیاں، اوہ نظر آن ڈئیاں۔ تے تہانوں دکھانے آں کنیاں خوبصورت اوہ پہاڑیاں جیہڑیاں نا لگن ڈئیاں نیں۔ تاں نظر آن ڈئی پہاڑیاں؟ اوہ پہاڑیاں کشمیر دیاں لبھن ڈئیاں۔ دکھانے جی تہانوں دوسری سائیڈ توں۔ ایہہ جناب سامنے دیکھ سکدے او ماشاءاللہ، ایہہ کشمیر دے جیہڑے پہاڑ نیں نا، اوہ نظر آن ڈئے نیں، کیونکہ موسم جیہڑا اے اوہ بڑا خوبصورت اے، بڑا صاف ستھرا اے۔ تے ایہہ توڑ جناب، ایہہ میری طرف تسی ویکھ سکدے او کہ ایہہ سامنے جیہڑے نیں نا، ایہہ کشمیر دے پہاڑ نیں، ایہہ میری فنگر دے درمیان ایس طرح۔ ایہہ ماشاءاللہ جی، تہانوں قریب توں دکھانے آں۔ اور ایہہ دیکھو جی، ایہہ جناب سامنے جیہڑے نیں نا، ایہہ کشمیر دے پہاڑ نیں تے بڑے خوبصورت جیہڑے نیں ایہہ لگدے نیں۔ بڑا زبردست، بڑا پیارا منظر اے جناب۔ ایہہ کیمرے دی اکھ توں ہور قریب جی، ایہہ دیکھ لو، ایس طرح جیہڑا نا واضح پہاڑ اے نظر آ رہے نیں۔ جی مجاہد صاحب۔ ہاں جی۔ کی سیرا کرن ڈئے ہن؟ کچھ وی نہیں، ہن کم اے تھوڑا بہتا ڈیرے تے جا کے کر لئیے۔ کیہڑا؟ ڈنگراں نوں پانی پانا، پٹھے وی پانے نیں۔ اچھا۔ ہاں جی۔ تے ڈنگر جا کے ہن پٹھے شٹھے پانے نیں، اوہناں نوں پٹھے پائیے جناب۔ ہاں جی۔ تے کی کھواؤ گے اج سانوں اگر اسی پٹھے پائیے تے؟ جو آکھ دیو گے۔ 12ویں دی روٹی کھوائیں گا؟ کاہدے نال؟ جیہدے نال دل آکھے۔ دیسی ککڑ کھانا ای میں، فیر نہ کہیں۔ دیسی ککڑ ساڈے کول ہے نہیں۔ یار، ہے تے صحیح نیں۔ کتھے گئے نیں؟ سارے مر گئے نیں۔ اوئے، اوہ کس طرح؟ بیماری آئی سی۔ تے یار، تہاں بیماری آئی تے تہاں دھیان نہیں رکھیا کہ بیماری آ گئی تے اسی بیماری دا خاص خیال رکھیے، ساڈے جانور جیہڑے نیں نا، اوہ مرن نہ۔ بڑا خیال رکھیا سی۔ تے ہن کیہڑے جانور رکھے نیں؟ ہن دو بطخاں تے اک مرغا رکھیا وا۔ چلو جی، تہانوں دکھانے آں دو بطخاں تے اک مرغا۔ اوہ جناب دکھانے آں، ویکھنے آں اپنا جناب اوہناں دی کی صورتحال اے۔ تے ماشاءاللہ بڑے خوبصورت جانور جیہڑے ہن نا، ڈیرے تے نا رکھے ہن۔ تے جناب جانور ویکھن دے قابل ہن، اینے سوہنے ہن، اصیل، دیسی، ولایتی، سارے نسلاں جیہڑیاں ہن نا، اوہ جناب اوہدے وچ ای سن۔ تے بارش جیہڑی اے نا، اوہ سحری دی اتری سی، تے بارش دے نال موسم بڑا خوشگوار ہو گیا، ٹھنڈا موسم جناب۔ تے اوہ اوس طرف جناب، اوہ سامنے سفیدیاں دے قریب جیہڑے نا، اوہ بطخاں نیں، اوہ تہانوں جا کے دکھانی آں۔ اوہ ایہہ نہیں جے ساڈی جان چھڈدا۔ لے بئی، ایہہ جدوں وی اسی آئے آں نا، ایہنے جناب ساڈے نال ایہی ہتھ کیتا وے۔ بس دیر بعد آئی دا نا، تے جدوں آئی دا تے جناب اک واری پوری اپنی انٹری دیندا، دسدا کہ میں جناب ایتھے آیا واں۔ ایہہ جناب ماشاءاللہ خوبصورت بطخاں۔ مجاہد بھائی، ذرا پھڑو ہاں بطخاں نوں۔ اوہنے پانی دوڑ دینا۔ ویکھو بھلا دوڑ دینے کہ نہیں۔ اوئے، اوئے۔ اوئے جنگلو جناب شیشرا کر رہیا گلاں۔ کی کرن ڈیا؟ ہیں جنگلو؟ ہاں، شیشے دے نال بولن ڈیا۔ کی کہندا شیشہ؟ ہاں؟ زبردست ماحول جیہڑا جناب ڈیرے دا، پرسکون ماحول۔ تے کی کہندے نیں، ایہو جیہے موسم دے وچ جیہڑا ہے نا، اوہ جناب پکوڑے دا مزہ جیہڑا نا اک اپنا ہے۔ تے اج سانوں کھواؤ گے پکوڑے؟ کھواواں گے بادشاہ۔ کنے وجے؟ آئے ادھے گھنٹے تک۔ ادھے گھنٹے تک کہندے نیں جی پکوڑے بنانے آں۔ منگاؤ مصالحے مصولے، مجاہد ڈاؤن۔ فیر پکوڑیاں دا بندوبست ہوئے گا کہ نہیں؟ ہو گیا، ہو گیا۔ ہو گیا جی، کہندے نیں پکوڑے تہانوں کھواواں گے اکدم مست۔ مرغا تل لینے آں۔ کیا بات ہے، کہندے نیں جی مرغا تل لینے آں۔ نہیں یار، مرغے تہاڈے کول ہن ختم ہو گئے نیں۔ اگے واہوا ہن تے مزہ آندا سی، ہن مرغے گھٹ نیں۔ ہاں وی مجاہد، کم تے کدن توں جانا ویں؟ سوموار نوں۔ سوموار والے دن توں؟ ہاں جی۔ تے کنا کر سکھیا ای کم؟ تقریباً سکھ تاں پورا لیا، ہن تھوڑا رہ گیا۔ اچھا۔ سکھاں گے، اپنی مشین لاں گے۔ ہائے، تے فیر کی کراں؟ روپے کماواں گے۔ ہائے روپے، تے کی کریں گے روپیاں دا؟ کوئی کار شار، کوٹھی شوٹھی بناواں گے۔ آ گیا جی۔ اے اللہ کرے جناب، کار وی خریدنی تے کوٹھی وی بنانی۔ کیہڑی، خواباں والی کوٹھی کہ اصلی؟ اصلی۔ چلو جی، اللہ کرے جی، اللہ تیرے خواب آ جیہڑے نیں ایہناں نوں پوریاں کرے جناب، سانوں بڑی خوشی ہے۔ تے سانوں وی جھوٹا دیں گا کار وچ کہ نہیں؟ داں گے۔ وے میں فرنٹ سیٹ تے بہنا کرنا۔ ٹھیک ہے۔ مطلب کہ فرنٹ تے ہماری وائف بیٹھے گی، باقی سب پیچھے بیٹھیں گے، ہم نے فرنٹ پہ بیٹھنا ہے۔ تے اوہدا ڈرائیور کون ہوئے گا؟ ڈرائیور لبھ لاں گے۔ تے پہلاں جاچ سکھیں اور اوہ ہتھ والا ٹائر نہیں، اوہ تے جاچ سکھیں، فیر پتہ لگنا کہ توں سکھی ہے۔ اے تارا کہن ڈیا وے، میں کار لینی ہے، تے توں بہنا کرنا کہ نہیں؟ بہنا کرنا۔ آئے، اگلی سیٹ تے کہ پچھلی تے؟ پچھلی تے۔ آئے، تے کی کھائیں کریں گے؟ او تاریا، جلدی آ، مجاہد کار خریدن لگا ای۔ تے توں وی بہنا کرنا کہ نہیں؟ کتھے بہیں گا؟ او جی جناب، رولا ساریاں نوں فرنٹ سیٹ دا۔ تے جے اوہنے کہیا میں نہیں تینوں فرنٹ تے بٹھانا تے فیر؟ ایہنوں کٹ کے باہر کڈھ چھڈو۔ باہر کڈھ دو کٹ کے۔ تے ایہنوں کتھے بٹھاؤ گے؟ آہ جیہڑا وے اپنا ایہہ حرامی کلب۔ ڈگی چ سٹ دے۔ آہ ایہنوں ڈگی دے وچ سٹیو۔ کتا جناب اکھاں کڈھ کڈھ پین ڈیا، منہ مار مار پین ڈیا۔ ڈیرے تے آیا جناب، بڑا مزہ آیا، کیونکہ ٹھنڈا موسم، مزے والا موسم، تے دل کردا جناب ایتھے اپنا بیٹھے رہیے تے سارا دن ایتھے انجوائے کردے رہیے۔ لیکن جان تے دل وی نہیں کرن ڈیا تے رہن تے وی دل نہیں کرن ڈیا، کیونکہ گھر دے کم بڑے نیں جیہڑے کرنے نیں۔ تے ایہدے نال ہی جی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا۔ جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت پہنچدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔